میرے آقا فرماندے نے علی میں تیرے نال دو گلاں دا عہد پیا کرنا، دو گلاں دا محبوبہ کیڑا کیڑا؟ فرمایا علی تیرے نال محبت صرف مومن کر سکدا ہے، دوجا نہیں کر سکدا۔ علی تیرے بارے سینے چ بغض منافق رکھ سکدا ہے، دوجا نہیں رکھ سکدا۔ فیصلہ آبادیہ روڑا مک گیا ہے، ٹک لگ گیا ہے، اج تو بعد مومن لبنا اوکھا کوئی نہیں۔ اس مجمع چ بیٹھا ہوئے لب جائے گا، باہر ٹردا پھردا ہوئے لب جائے گا۔ فیصلہ آباد اندر، سمندری اندر، اسلام آباد اندر، لاہور اندر، کراچی اندر، پاکستان، افغانستان، ایران، بلتستان، دنیا دے جڑے کونے تے بھی ہوئے مومن لب جائے گا۔ نشانی بڑی واضح وے، جڑا مومن ہوئے گا پاک علی نال پیار کرے گا، پاک علی نال محبت کرے گا، پاک علی نال عقیدت کرے گا، جناب علی المرتضیٰ دی محبت دا دم پڑے گا۔ میں نو پیدا کرن والے رب دی قسم ہے، میں ناسبیت والی سوچ نہیں رکھدا، میں رافضیت والی سوچ بھی نہیں رکھدا۔ میں نو اللہ نے امتم واسطہ بنایا، نہ میں جناب ناسبیت والی سوچ رکھ کے جناب علی المرتضیٰ دے بارے کو ممدہ بولنا، نہ رافضیت والی سوچ رکھ کے امیر معاویہ دے امام دا انکار کرنا، نا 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 نا۔ میرے پیغمبر نے تک لا دیتا ہے، فرمایا مومن ہووے جڑا علی نال پیار کردا ہے، جدے سینے دے وچ علی دی محبت نہیں ہوندی، اللہ دے سینے وچوں ایمان بھی کڈ لیندا ہے۔ الحمدللہ الحمدللہ وکفا الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى
آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَإِن طَائِفَتَانِ مِنَ الْمُؤْمِنِينَ اقْتَتَلُوا فَأَصْلِحُوا بَيْنَهُمَا فَإِن بَغَتْ إِحْدَاهُمَا عَلَى الْأُخْرَى فَقَاتِلُوا الَّتِي تَبْغِي حَتَّى تَفِيءَ إِلَى أَمْرِ اللَّهِ فَإِن فَاءَتْ فَأَصْلِحُوا بَيْنَهُمَا بِالْعَدْلِ وَأَقْسِطُوا إِنَّ اللَّهَ يُحِبُّ المقسطين. جڑا حق نہیں مندا حیدر نوں او دین یقین تے نہیں آیا عثمان دی شان دا نظریہ شیطان لعین تے نہیں آیا تے جڑا پاک عمر دا منکر ہے او بشر جدین تے نہیں آیا صدیق دا سچ مشکوک ہے تاں پھر سچ زمین تے نہیں آیا میری مجلس دے اندر موجود ہر وہابی ہر بریلوی اور ہر دیوبندی بھائی میریاں ابتدائی گزارشات نو پوری توجہ نال سنے قرآن کریم اندر اللہ فرماندے نے انما المؤمنون اخوہ مومن آپس اندر بھائی بھائی نے جناب سیدنا حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ صرف مومن ہی نہیں بلکہ مومنہ دے سردار بھی نے جناب سیدنا حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ صرف مومن ہی نہیں بلکہ مومنہ دے دل دی بہار بھی نے دنیا کائنات دا کوئی شخص جے دل وچ اللہ تے اللہ دے رسول تے او دی کتاب دا ادب ہوئے او انہاں دوواں پاک ہستیاں دے ایمان دے انکار دا سوچ بھی نہیں سکدا ہن جناب علی المرتضیٰ بھی مومن حضرت امیر معاویہ بھی مومن ایک پاسے جناب علی نے دوسرے پاسے امیر معاویہ نے
تے وچلے سن کھلو کے قرآن دی آیت پڑھو ہاں انما المؤمنون اخوا مومن آپس اندر بھائی بھائی نے اے بھی مومن نے او بھی مومن نے پھر دوواں دا آپس چ رشتہ کی بنیا علی معاویہ بھائی بھائی رہ گیا مسئلہ اختلاف دا رہ گیا مسئلہ اس جنگ دا جنوں جنگ صفین کہندے کسی اختلافی نظریاتی اختلافات دی وجہ تو اسی کسی دے ایمان دا انکار نہیں کر سکتے نظریاتی اختلافات ہوندے رہندے اب بھی ہیں مختلف جماعتوں کے درمیان ہماری اہل حدیثوں کی جماعت کے درمیان ہیں بریلوی بھائیوں کی جماعتوں میں ہیں نظریاتی اختلافات ہیں لیکن نظریاتی اختلافات کی وجہ سے ہم کسی کے ایمان کا انکار کر سکتے نہیں یہ نہیں سمجھ آئی تو میں تنوں قرآن پاک جی کی مثال دینا قرآن کریم اندر اللہ پاک نے دو پراواں دی گل کیتی ہے دوویں پرا بھی نے دوویں نبی بھی نے دوویں مومن بھی نے تے دوویں آپس اندر جھگڑے بھی نے سیدنا حضرت موسیٰ علیہ السلام اور جناب سیدنا حضرت ہارون علیہ السلام نبی نے کہ نہیں نبی نے نبی جڑا نبی ہوئے ایمان تے شروع ہی ہوئے تندہ ہے لہذا جے نبی ہوئے تے ایماندار تے لازمی ہوئے نا کیونکہ ایمان شروع ہی انبیاء سے ہوتا ہے نبی بھی نے مومن بھی نے تے آپس اندر پائی پائی بھی نے حضرت موسیٰ علیہ السلام خود فرما دینے اللہ دے حضور عرض کر دینے ربی شرح لی صدری ویسر لی امری وَاحْلُلْ عُقْدَةً مِّن لِّسَانِي يَفْقَهُوا قَوْلِي وَاجْعَل لِّي وَزِيرًا مِّنْ أَهْلِي ہارون اخشدد بہ یذری واشرکہ فی امری اللہ میرے بھائی ہارون نو اس سلسلہ نبوت دے اندر میرا شریک بنا دیو انہوں نے بھی نبی بنا دیو پتہ لگا کہ حضرت ہارون علیہ السلام حضرت موسیٰ دے سکے بھائی سن دلیل قرآن چ لب گئی ہن بھائی بھی نے نبی بھی نے مومن بھی نے تے جھگڑے بھی نے حضرت موسیٰ علیہ السلام گئے کوئے تور تے پچھوں بنی اسرائیلیاں ایک بچڑی دی پوجا شروع کر دیتی واپس آئے تے واپس آ کے فرما دینے اے تو کی کیتا ہارون علیہ السلام نو وہ کہنے نے میں نے بڑا سمجھایا ہے نہیں رکے تے حضرت موسیٰ علیہ السلام نے غصے دے اندر آ کے آدھے پائی دی داڑھی پکڑ لئی قرآن کہندہ ہے داڑھی پکڑ لئی تے حضرت ہارون کو فرما دینے لا تاخذ بلحیتی ولا براسی میرے بھائی جان میرا قصور کوئی نہیں میری داڑھی نہ پکڑو میرے سر دے وال نہ پکڑو اختلاف ہویا نا جھگڑا ہویا ہے کو دنیا دا بندہ جڑا اس جھگڑے دی بنیاد تے معاذ اللہ ثم معاذ اللہ انہاں دے امام دا انکار کرے نہیں میرے محترم بھائیو نظریاتی اختلاف یا کسی تھوڑے بہت اختلاف یا جھگڑے دی بنا تے مینو تینو کوئی حق حاصل نہیں کسی سٹیجاں تے چڑھ کے کسی دے امام دا انکار کری لہذا گل سدھی ہے گل وعدے وے گل صاف ہے حضرت علی المرتضیٰ مومن نے امامدار نے مومنہ دے دل دی بہار نے جنت دے سردار نے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ میرے تیرے دل دی بہار نے مومن نے امامدار نے اے بھی مومن او بھی مومن اے بھی مسلمان او بھی مسلمان اے بھی میرے نبی دے پیارے او بھی میرے نبی دے پیارے اے بھی مومن او بھی مومن لہذا جدو دوویں مومن ہو گئے قرآن دی سایت انما المومنون اخوہ دے تحت میں گج کے وج کے کہہ سکنا علی معاویہ دا رشتہ پسندر کی بنیا علی معاویہ آئی اللہ پاک سن سمجھن دی توفیق عطا فرمائے آئیے مزید قرآن پاک دی آیات میں تواڈے سامنے رکھاں مزید نبی کریم علیہ السلام دی حدیث تواڈے سامنے رکھاں
تاکہ جناب علی المرتضیٰ اور جناب حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ اور خصوصاً جناب امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ متعلق جو پروپگنڈا کیتا جا رہا ہے اور ساڈے نوجوان خالی ذہناں والے سن کے انہاں دے دلاں دے اندر کوئی نہ کوئی اگر میل تے نقطہ آ گیا انہوں کٹ دیواں اور تہاڈے سینیاں نو صاف کر دیواں، اے دے لئی ذرا توجہ رکھنا، غور رکھنا۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے نو دے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دی پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے، فرمایا وَإِن طَائِفَتَانِ مِنَ الْمُؤْمِنِينَ اقْتَتَلُوا فَأَصْلِحُوا بَيْنَهُمَا فَإِن بَغَتْ إِحْدَاهُمَا عَلَى الْأُخْرَى فَقَاتِلُوا الَّتِي تَبْغِي حَتَّى تَفِيَّ إِلَى أَمْرِ اللَّهِ فَإِن فَاءَتْ فَأَصْلِحُوا بَيْنَهُمَا بِالْعَدْلِ وَأَقْسِطُوا إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُقْسِطِينَ۔ خالق کائنات دا قرآن بیان کر دے، سورۃ الحجرات ہے، فرمایا وَإِن طَائِفَتَانِ اگر دو جماعتاں من المؤمنین مومنہ دیاں جماعتاں وَإِن طَائِفَتَانِ مِنَ الْمُؤْمِنِينَ اقْتَتَلُوا اگر دو مومنہ دیاں جماعتاں آپس وچ لڑ پین آپس اندر جھگڑ پین میں اللہ پاک دی حکمت تو صدقے جاواں اللہ پاک نے جھگڑے دا ذکر بعد اندر کیتا ہے، امام دا ذکر پہلے کیتا ہے۔ اللہ نے جھگڑا بعد اندر بیان فرمایا، امام دا ذکر پہلے کیتا۔ وَإِن طَائِفَتَانِ دو جماعتاں کنہ دیاں من المؤمنین مومنہ دیاں اقتتلوا اگر آپس اندر جھگڑ پین تے لڑ پین تے لڑائی ہو جائے سانو کی کرنا چاہیے؟ ادھر لے بندے ادھر دے تڑے نہ رل جان، ادھر لے بندے ادھر دے تڑے نہ رل جان، انج کرنا چاہیے؟ نا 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 نا، دوواں جماعتاں دے درمیان لڑائی ودھانی چاہیے؟ نا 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 نا، دوواں جماعتاں دے درمیان سازشی بن کے ایک دوسرے دے امام دا انکار کرنا چاہیے؟ نا نا، اللہ پھر سانو کی کرنا چاہیے؟ فرمایا فَأَصْلِحُوا بَيْنَهُمَا تانوں چاہیے دوواں جماعتاں دی صلح کروا دیو، دوواں جماعتاں دے درمیان گلاں انج دیاں کرو جے نال دو جماعتاں جڑ جان ٹوٹ نہ جان، دوواں جماعتاں دے درمیان انج دے واقعات بیان کرو جے نال دوواں جماعتاں دے درمیان صلح دے مکان نظر آ جان، صلح دیاں گلاں ہو جان۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں۔ ایک دوسرا مقام بلکہ اگلی آیت اندر فرمایا، اللہ فرماتے ہیں انما المؤمنون اخوہ، مومن آپس اندر بھائی بھائی نے، مومن آپس اندر ایک دوسرے دن رشتہ اخوت رکھ دینے۔ اگے فرمایا فَأَصْلِحُوا اوتھے پہلے ذکر امام دا پھر ذکر لڑائی دا، ایتھے کیے فرمایا فَأَصْلِحُوا بَيْنَ أَخَوَيْكُمْ، فرمایا دوواں دے دوواں بھراواں نہیں آکھیا دوواں دے درمیان صلح کروا دو، نا نا، بلکہ آکھیا فَأَصْلِحُوا بَيْنَ أَخَوَيْكُمْ
अबावैकुम दोवां भरावां दे दरमियान सुलह करवा दिओ। उत्थे लड़ाई तो पहले इमाम दा जिक्र, इत्थे सुलह दे नाल भाई भाई दा जिक्र। उत्थे पता लगा झगड़े दे नाल ते नजरियाते इख्तलाफात नाल इमाम दा रिश्ता नहीं टुटिया करदा। इथों पता लगा लड़ाई तो बाद भी सुलह हो जाती है ते रिश्ता फिर भी अखुवत दा बरकरार रहिंदा है। पहले जिक्र सुलह दा, फिर जिक्र भाई भाई दा। लड़ाई नाल रिश्ता अखुवत नहीं टुटिया करदा, लड़ाई दे नाल रिश्ता अखुवत खत्म नहीं होया करदा। हजरात जी वकार लिहाजा कुरान पाक दे नजमा दोवां जुमलियां दे तहत मैं कह सकना वा मनिया इख्तलाफ होया है, मनिया कि दोवां दे दरमियान नजरियाती इख्तलाफ बने और चंद तकरीबकारां दी वजह तो जंग भी हो गई है, लेकिन सुलह हो गई है। ओ भी मोमिन, ए भी मोमन, ओ भी प्यारे, ए भी प्यारे, ओ भी दुलारे, ए भी दुलारे, ओ भी अखां दे तारे, ए भी अखां दे तारे, ओ भी मेरे नबी दे सहाबी, ए भी मेरे नबी दे सहाबी, ओ भी कुरान वाले, ए भी कुरान वाले, ओ भी ईमान वाले, ए भी ईमान वाले, ओ भी इस्लाम वाले, ए भी इस्लाम वाले। झगड़ा भी होया, सुलह भी हो गई, ईमान भी आ गया। फिर गज के बोल दोवां दे दरमियान रिश्ता केड़ा बनया? अली माविया, अली माविया भाई भाई रिश्ता भरावां दा है। रिश्ता अखुवत है जिहड़ा टुट नहीं सकता, क्योंकि ईमान भी इन्हां दा पक्का है और इन्हां दा रिश्ता अखुवत भी पक्का है। अल्लाह खु अकबर। नाले कुरान नहीं कह रहा, कुरान वादे लफ्ज़ां च की कह रहा है? फरमाया मुहम्मदुर रसूलुल्लाह, मुहम्मदुर रसूलुल्लाह वल्लज़ीना मअहू अशिद्दाउ अलल कुफ्फारि रुहमाउ बैनहुम, रुहमाउ बैनहुम की माना? की माना? आपस विच फुल्लां दी बहार बन गए, काफरां लई नंगी तलवार बन गए। आपस विच फुल्लां दी बहार बन गए, आपस विच फुल्लां दी बहार बन गए, काफरां लई नंगी तलवार बन गए। काफर भी वेख के हैरान हो गए, जेड़े जेड़े आका दे गुलाम हो गए। जन्नतां च उन्हां लई ऐलान हो गए। अमार ते सुगैब दियां वेखो कुर्बानियां, दीनी उतो जिन्हां ने है वारियां जवानियां। अमार ते सुगैब दियां वेखो कुर्बानियां, दीनी उतो जिन्हां ने है वारियां जवानियां। उस्मान ते अली भी कुर्बान हो गए, जेड़े जेड़े आका दे गुलाम हो गए। जन्नतां च उन्हां लई ऐलान हो गए। अल्लाह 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 मेरे घर तुसां दे पीरो मुर्शद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सीने ते नाज़िल होने वाला कुरान है। फरमाया अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, मुहम्मदुर रसूलुल्लाह वल्लज़ीन मअहू अशिद्दाउ अलल कुफ्फारि रुहमाउ बैनहुम, तराहुम रुक्अन सुज्जदन यब्तगून फज़लन मिनल्लाहि व रिज़वाना। अल्लाह को अकबर। अल्लाह तवज्जो करना दराओ। हुन नबी पाक दी हदीस से गौर करना। यार मैं तुहानू पुछना, जिन्नू अल्लाह दा नबी मोमिन ते मुसलमान कह देवे ओदे इस्लाम च कोई शक हो सकदा है? ओ बोलो। जिन्नू अल्लाह दा नबी इस्लाम वाला मुसलमान कह देवे
ਭਾਵੇਂ ਕੋਈ ਜਿੰਨਾ ਮਰਜ਼ੀ ਢਿੱਲ ਲਾ ਲਵੇ ਉਹਦੇ ਇਸਲਾਮ ਨੂੰ ਰੋਕ ਨਹੀਂ ਸਕਦਾ ਖੁਦ ਖੱਪ ਸਕਦਾ ਹੈ ਵਿਚਾਰਾ ਤਰਲੇ ਮਾਰ ਸਕਦਾ ਹੈ ਬੜੀਆਂ ਲੀਲਾਂ ਲੈ ਸਕਦਾ ਹੈ ਪਰ ਜਿਹਨੂੰ ਕਮਲੀ ਵਾਲਾ ਮੁਸਲਮਾਨ ਤੇ ਮੂਮਨ ਕਹਿ ਗਿਆ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਉਹ ਕਿਆਮਤ ਦੀਆਂ ਕੰਧਾਂ ਤੱਕ ਮੂਮਨ ਹੋਏਗਾ ਉਹਦੇ ਈਮਾਨ ਵਿੱਚ ਕੋਈ ਸ਼ੱਕ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦਾ ਹੁਣ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਨੇ ਕੀ ਆਖਿਆ ਹੈ ਜ਼ਰਾ ਸੁਣ ਲੈਣਾ सही बुखारी में आंदा है अल्लाह अकबर अल्लाह तवज्जो करना दरा नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम अपने घरों निकले ते मेरे पैगंबर अपने बेटे हसन नूं भी नाल लै करके आए अखरज नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम अल हसना ज़ात यौमिन अल्लाह दे पैगंबर एक दिन अपने बेटे हसन नूं चुक के नाल लैके आए फसाइदा बिही अल मिंबर मेरे पैगंबर जनाब हसन नूं चुक के मिंबर ते चढ़ गए फसाइदा अल मिंबर अल्लाह दे पैगंबर ने मिंबर ते चढ़ के की फरमाया आका फरमाते ने इब्नी आदा सैयदुन इब्नी आदा सैयदुन आ मेरा बेटा सैयद जे आ मेरा बेटा सरदार जे आ मेरा बेटा चौधरी जे आ मेरा बेटा नवाब जे सुभान अल्लाह ओए इंज कह लइए फैसला बादियो इंज कह लइए नबी पाक दी जुबान ते जनाबे हसन दी शान है अल्लाह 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 ओ क्या हसन हुसैन दिया शाना ओ क्या हसन हुसैन दिया शाना सारा जग गए जिसदा परवाना ज़खरा दिया अखियां दा नूर दोवें है दर्द जिगर दे पारे ने असहाब नबी दे प्यारे ने अल्लाह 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 मेरे आका फरमाते ने इब्नी आदा मैं एक लफ्ज़ पढ़ रहा ताड़े दिन अंदर गल बिठा रहा तानू दस रहा वां कि ये वो मिंबर है जिस मिंबर से आपको जोड़ने का दर्श मिलता है यो नहीं कि जिथे लोगों नू आले रसूल दे नाम तो इकट्ठा किया जाए जमा करके फिर जनाब अमीर माविया दे इमाम दा इनकार किया जाए ना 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 मेरे मुल्क को इत्तेहाद की ज़रूरत है मेरे मुल्क को इत्तेफाक की ज़रूरत है लिहाजा हर आलिम को चाहिए चाहे वो किसी भी मसलक से ताल्लुक़ रखने वाला हो कौम को जोड़ने की बातें सुनाए तोड़ने की ना सुनाए देखो चेक करो लोगों के सामने तोड़ने की बातें कौन कर रहा है और जोड़ने की बातें कौन कर रहा है अल्लाह अकबर अल्लाह मैं कुर्बान जावा मेरे आका फरमाते ने इब्नी आदा सैयदुन हाँ मेरा बेटा सैयद है अगे मेरे नबी ने की आखिया सुन लो गल जरा तवज्जो नाल फरमाया अल्लाह बिही मुमकिन है अल्लाह ताला मेरे इस बेटे की वजह तो की करे अल्लाह सुलह करवा दे किन्ना दे दरम्यान फियातैनी मिनल मुस्लिमीन है गल तुहानू दसनी है मिनल मुस्लिमीन मिनल मुस्लिमीन मिनल मुस्लिमीन आ मेरा बेटा सैयद जे अन करीब उम्मीद रखना वा अल्लाह पाक मेरे इस बेटे दी वजह तो दो वड्डियां जमातां जड़ियां मुसलमानां दियां होणगियां उन्हां दे दरमियान सुलह करवाएगा हुण हजरत अमीर माविया और उन्हां दी जमात नूं मुसलमान किन्ने आखिए आमीना दे दुर्रे यतीम ने आखिए हुण जनाब अलीउल मुर्तदा ते उन्हां दी जमात नूं मुसलमान किन्ने आखिए आमीना दे दुर्रे यतीम ने आखिए लिहाजा पता लगा ओ भी मुसलमान ए भी मुसलमान ओ भी मोमिन ए भी मोमन उन्हां नाल भी प्यार है इन्हां नाल भी प्यार है ओ मेरी सज्जी अख दा तारा ए मेरी खब्बी अख दा तारा उन्हां नाल भी अकीदत है इन्हां नाल भी अकीदत है उन्हां नाल भी मोहब्बत है इन्हां नाल भी मोहब्बत है उन्हां नाल भी मवद्दत है इन्हां नाल भी मवद्दत है ओ भी मोमिन ए भी मोमन फिर 10 रिश्ता की बनया अली माविया हम तुम तोड़ते रहो हम जोड़ते रहेंगे तुसी तोड़ पेश करो असी जोड़ पेश कर दे रहांगे इंशाअल्लाह
تم قوم کو توڑنے کی باتیں سناؤ، ہم قوم کو جوڑنے کی باتیں سنائیں گے انشاءاللہ، تاکہ اداروں کو بھی پتہ چلے جوڑنے والا کون ہے اور توڑنے والا کون ہے۔ میرے ملک نو اتحاد دی لوڑ ہے، پوری دنیا دے کفر نو پاکستان چنگا نہیں لگدا، انہاں واسطے پاکستان جڑا اکھ چ رڑکدا پیا ہے، اوے پوری دنیا دا کفر پاکستان نو مٹانا چاہندا ہے، انہوں ساڑھے ایٹم بمب چنگے نہیں لگ دے، انہوں ساڑھیاں بدوزاں چنگیاں نہیں لگ دیاں، وہ چلو کچھ نہیں کم از کم جوڑن والیاں گلاں تاں ہی کر لیا کرو کہ ساڑھے ملک نو اتحاد دی لوڑ ہے۔ یہ کیا طریقہ آیا کہ قوم نو توڑنا اور چھڈ کے آل رسول دے نام تے او گلاں کرنیاں، فلانے بھی ایمان تو خالی سن، فلانے بھی ایمان تو خالی سن۔ جوڑنے کی ضرورت ہے میرے بھائی، توڑنے کی نہیں۔ ملک دی خاطر ہی جوڑن والیاں گلاں کر لو، کیونکہ ملک نو اتحاد دی ضرورت۔ دعا کرو اللہ ملک پاکستان کی سلامتی فرمائے، اللہ اسلام کے اور پاکستان کے دشمنوں کو تباہ و برباد فرمائے۔ اللہ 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 میں قربان جاواں، ہن دوواں جماعتاں نو مسلمان کنے آکھیا بولو؟ نبی پاک نے آکھیا، لہذا پتہ لگا میرے امیر معاویہ امامدار نے کوئی انہاں دے ایمان دا انکار کر سکدا نہیں، کر سکدا نہیں، کر سکدا۔ فرمایا نہ دوواں دے درمیان صلح، ہن صلح کدوں ہوئی ہے وہ اگے جا کے بیان کرنا، ایتھے نہیں کرنا، وہ اینڈ تے بیان کریں گے۔ ہن ذرا ہور گل سن لو، اللہ اکبر، اللہ توجہ کرنا حضرات ذی وقار، غور کر دے جانا ذرا، میں جنہ باتاں دا ذکر پیا کرنا تھوڑی جی جناب علی المرتضیٰ دی عظمت سن لاؤ، انہاں دے مناقب سن لاؤ، اور پھر انہاں دے جنگ صفین دے اندر جڑے ساتھی آئے نے نا حضرت امیر معاویہ دے، انہاں دے متعلق جناب علی المرتضیٰ نے کیا کھیا ہے وہ بھی تو انہوں دس دیواں۔ حضرت امیر معاویہ دے رماغ سکین جناب علی المرتضیٰ دے بارے وہ بھی تو انہوں دس دیواں، تاکہ گلاں واضح ہو جان تے جھگڑے مک جان، سارے اختلافات ختم ہو جان۔ اس ممبر تو تانوں کدی بھی توڑن والیاں گلاں نہیں ملن گیاں، اس ممبر تو جدو بھی پیغام آئے گا اتفاق و اتحاد دا پیغام آئے گا۔ لوگو اے سن لو گل محبت دے نال، حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ صحیح البخاری وچ آندا ہے نبی کریم علیہ الصلوۃ والسلام اپنی بیٹی فاطمہ دے گھر گئے، میرے آقا فرماندے نے فاطمہ علی کتھے وے؟ تے سیدہ فاطمہ عرض کردیاں نے بابا علی جی تے گھروں چلے گئے نے، پتہ نہیں کدھر گئے نے۔ تے نبی پاک لب دے جناب علی المرتضیٰ دے مگر، واہ سونے علی تیری عظمت تو صدقے جاواں، لوکی نبی پاک نو لب دینے، نبی پاک علی نو لب دینے۔ اللہ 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 میں قربان، ویکھتے صحیح ادھر، ویکھتے صحیح میری محبت دے نوٹ کر، میں نو سمجھ کے منکر ہے دردا کیوں ہن میں تھوں وکھے، آ بہ جا میرے گول سجن تینو دساں میں اج حق سن غور دے نال تو گل میری سدا یاد تو اینو رکھے، او جڑا حب علی دا منکر ہے شالا رب نہ او دا ککھے۔ اللہ اللہ میں قربان جاواں، میرے نبی علی پاک لب دے مسجد نبی وچ چلے گئے تے جناب علی المرتضیٰ مسجد نبی وچ لیٹے ہوئے نے نا تے پونجے ہی لیٹے ہوئے نے مٹی تے جناب علی المرتضیٰ لیٹے ہوئے نے۔ والی جی میں تہاڈی عاجزی تو صدقے جاواں، والی جی میں تہاڈی سادگی تو صدقے جاواں، میں تہاڈی انکساری تو صدقے جاواں۔ علی فاتح خیبر علی، علی شیر جلی علی، علی اسد اللہ الغالب علی، لیکن قربان جاواں علی لیٹے ہوئے نے ننگی زمین تے۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں، وہ جدو خیبر دا قلعہ فتح کیتا نا جناب علی المرتضیٰ نے، دیکھو خیبر دے علاقے جو بندہ آیا وہ کہندا یار وہ کیڑا بندہ ہے جن نے خیبر فتح کیتا ہے، جنہوں اللہ دے نبی نے جھنڈا پکڑایا ہے، میں دیکھنا چاہنا جن نے مرحب نو پھاڑ کے جناب زمین تے سٹ چھڈیا ہے وہ کون ہے؟ جناب علی المرتضیٰ نو ویکھن آیا تے حضرت علی المرتضیٰ بیٹھے ہوئے نے، لکڑی دا پیالہ پانی دا تے وچ چکے سکے ٹکڑے پگو کے کھاندے پیانے۔ وہ کہندا علی تو ہے
فرمایا ہاں میں تو مرخب نو ماریا فرمایا میں ماریا تو خیبر دا قلعہ فتح کیتا جی میں کیتا علی سکے ٹکڑے کھانا ہے سارا کچھ کیویں کیتا ہے فرمایا اے سب کچھ کیتا ہے تے ایمان نال تے اللہ دی مدد نال کیتا ہے علی سادہ کنے نے میرے پیغمبر سلام آئے تے جناب علی دے بدن تے مٹی لگی ہوئی ہے میرے پیغمبر انج بدن تو مٹی صاف پہ کر دینے تے نالے آقا فرما دینے کم یا ابا تراب کم یا ابا تراب اس تو پہلا جناب علی نو کسی نے ابو تراب کہہ کے نہیں بلایا سب تو پہلا اللہ دے پیغمبر نے فرمایا کم یا ابا تراب حضرت علی نو جملہ ایڈا چنگا لگا آپ نے اپنے نام نال پکا پکا جوڑ لیا علی کون ابو تراب اور لوگ کو جناب علی نو جدوں کوئی ابو تراب کہہ کے بنامدا سی آپ خوش ہو جاندے سن فرماندے سن تو او گل پیا کرنا ہے جڑی گل کملی والے نے کیتی ہے جڑی کملی والے دی گل ہے کملی والے نو بھی پسند ہے علی نو بھی پسند ہے علی نو بھی پسند اللہ اللہ میں قربان جاواں صحیح مسلم دی روایت دے نبی پاک نے ٹک لا دیتا اللہ دے پیغمبر نے روڑا مکا دیتا ادھر ویکھ میں تینوں روڑا مکا دیواں اج روڑے سارے مک جان نبی کریم علیہ الصلوۃ والسلام اے بھی روڑا پیا پھردا ہے نا اج کل کوئی ادھر ہے کوئی ادھر ہے کوئی کیڑیاں گلاں کردا ہے کوئی کیڑیاں کردا ہے آ میں تینوں دس دیواں گل کیڑی ہے نبی کریم علیہ الصلوۃ والسلام سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالی بلایا میرے آقا فرماندے نے علی میں تیرے نال دو گلاں دا عہد پیا کرنا دو گلاں دا محبوبہ کیڑا کیڑا فرمایا علی تیرے نال محبت صرف مومن کر سکدا ہے دوجا نہیں کر سکدا علی تیرے بارے سینے چ بغض منافق رکھ سکدا ہے دوجا نہیں رکھ سکدا فیصلہ آباد دیا روڑا مک گیا ہے ٹک لگ گیا ہے اج تو بعد مومن لبنا اوکھا کوئی نہیں اس مجمع چ بیٹھا ہوے لب جائے گا باہر ٹردا پھردا ہوے لب جائے گا فیصلہ آباد اندر سمندری اندر اسلام آباد اندر لاہور اندر کراچی اندر پاکستان افغانستان ایران بلتستان دنیا دے جڑے کونے تے بھی ہوئے مومن لب جائے گا نشانی بڑی واضح ہے جڑا مومن ہوئے گا پاک علی نال پیار کرے گا پاک علی نال محبت کرے گا پاک علی نال عقیدت کرے گا جناب علی المرتضی دی محبت دا دم بھرے گا مینو پیدا کرن والے رب دی قسم ہے میں ناسبیت والی سوچ نہیں رکھدا میں رافضیت والی سوچ بھی نہیں رکھدا مینو اللہ نے امت واسطہ بنایا نہ میں جناب ناسبیت والی سوچ رکھ کے جناب علی المرتضی دے بارے کو ممدہ بولنا نہ رافضیت والی سوچ رکھ کے امیر معاویہ دے امام دا انکار کرنا نا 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 میرے پیغمبر نے ٹک لا دیتا ہے فرمایا مومن ہووے جڑا علی نال پیار کردا ہے جے سینے دے وچ علی دی محبت نہیں ہوندی اللہ دے سینے وچوں ایمان بھی کڈ لیندا ہے جس سینے چ علی دی حب نہیں وہ سینہ امام تو خالی ایمان اسے سینے چ ہوئے گا جس سینے وچ علی پاک دی محبت ہوئے اللہ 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 میں قربان جاواں توجہ رکھنا حضرات تیزی وقار علی سونا پہ کردا نالے فاتح خیبر دا علی سونا پہ کردا نالے فاتح خیبر دا جگ سارا جاندا اے وہابی نوکر ہے دردا جگ سارا جاندا اے وہابی نوکر ہے دردا کیوں دور دور رہنا اے نہیں کول میرے بہنا اے کیوں دور دور
رہنا ہے ذرا تازہ تازہ اج سمجھو چٹ پیا پٹنا یہ تواڈے واسطے محبت دا پیغام لے کے آیا جناب علی المرتضیٰ کی عظمت میں اللہ نے توفیق دی اللہ کی توفیق سے قلم اٹھایا اللہ اللہ کیوں دور دور رہنا ہے نہیں کول میرے بہنا ہے اس لئی چن مکھنا تو برا مینوں کہنا ہے آ رولا مکا جا آ رولا مکا دیواں نالے ٹاکیا جلا دیواں آ رولا مکا دیواں نالے ٹاکیا جلا دیواں جتی سونے ہے دردی او تاج میرے سردار جتی میرے ہے دردی وہ تاج میرے سردار جگ سارا جان دائے عابد نو کرے ہے دردا اللہ اکبر اللہ خالق کائنات دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم محمد رسول اللہ والذین معه اشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا اللہ اور حضرت علی کی کہہ رہے ہیں نہج البلاغات صفحہ نمبر 674 صفحہ نمبر 674 پر لکھا ہے کہ حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ نے جنگ صفین کے اندر جو حضرت امیر معاویہ اور ان کے ساتھی شامل تھے ان کے متعلق کیا فرمایا اور آپ نے باقاعدہ لکھ کر یہ سارے شہروں میں یہ مکتوب بھیجا اس پہ کیا لکھا تھا سیدنا حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ فرما دینے حوالے دا ذمہ دارہ کتاب میرے کل پئی ہوئی اللہ دے فضل نال حضرات جی وقار توجہ کرنا نرائے نہ سمجھا جے کہ بنیامین شیری پڑھ دا ہے میں اور بھی بڑے کام کر لینا اللہ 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 توجہ رکھنا دراؤ حضرات جی وقار غور کر دے جانا اللہ اکبر اللہ حضرت علی المرتضیٰ فرما دینے ان ربنا واحد و نبینا واحد و دعوتنا فی الاسلام واحد جناب علی المرتضیٰ فرما دینے لوگوں حضرت امیر معاویہ تو نہ دے ساتھی جڑے نے انہاں دے متعلق میرا موقف ہے وے انہاں دا تے ساڈا رب بھی ایک ہے انہاں دا تے ساڈا نبی بھی ایک ہے انہاں دا تے ساڈا دین بھی ایک ہے انہاں دا تے ساڈا دین دعوت دین دا طریقہ بھی ایک ہے مزید جناب علی المرتضیٰ نے فرمایا اللہ دی مان لے کے آنمدر اللہ دے رسول دی تصدیق کرنمدر نہ وہ ساڑھے تو زیادہ نہیں نہ سی نہ تو زیادہ ماں وہ بھی اللہ تے مان لے کے آن والے اللہ دے نبی دی تصدیق کرن والے اسی بھی مان لے کے آن والے اسی بھی نبی پاک دی تصدیق کرن والے یارو بھابی بیٹھے ہو بریلوی بیٹھے ہو دو بندی بیٹھے ہو اور کسے دی میں گل نہیں کردا میں تانوں تیناں نوں پوچھنا وا اسی بھی تے کہنے نا میں بھی تے کئی بار کہنا میرے بریلوی بھائی میرے دیوبندی بھائی کیوں کہنا ساڈا رب ایک کے ساڈا نبی ایک کے ساڈا دین ایک کے ساڈی شریعت ایک کے الگ بات ہے کہ کچھ اختلافات ہیں لیکن اس کے باوجود اسی بھائیاں میں پوچھنا وا اگر وہابی بریلوی دیوبندی اللہ ایک رسول ایک نبی ایک کتاب ایک شریعت ایک اسلام ایک دے جناب بنیاد تے اگر اسی بھائی بھائی ہو سکنے ہو امیر معاویہ تے علی بھائی بھائی کیوں نہیں ہو سکتے لہذا علی پاک نے آکھئے ساڈا رب ایک کے نبی ایک کے دین ایک کے جدو رب ایک نبی ایک دین ایک پھر دوواں دا رشتہ کی بنیا بول گج کی علی معاویہ یہاں سے توڑنے کی نہیں یہاں سے باتیں جوڑنے کی ہوگی تسی توڑو اسی جوڑا گے انشاءاللہ ہائے ہائے ہائے
اللہ رب ایک کے فرمایا ساڈا رب ایک ساڈا نبی ایک ساڈا دین ایک ہے وہ بھی اللہ پر ایمان لانے والے ہم بھی اللہ پر ایمان وہ بھی رسول اللہ کی تصدیق کرنے والے ہم بھی رسول اللہ کے حضرت علی دے جملے نے جناب علی المرتضیٰ نے فرمایا ہے اگر یہ الفاظ نہ ہو تو میں مجرم ہوں اور اگر یہ الفاظ ہوں تو پھر خدارا قوم کو توڑتے کیوں ہو جوڑتے کیوں نہیں ہو اللہ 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 یہ تھی جناب علی المرتضیٰ ہو گئے ہونا حضرت امیر معاویہ رضی اللہ تعالی ذرا توجہ رکھنا اللہ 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 توجہ کرنا دراؤ حضرات تیزی وقار ٹائم ہے ماشاء اللہ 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 آج کڑی بھی وفا کر دی بھئی اپنے لہم اللہ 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 کڑی بھی جوڑن دیئے گلہ بھئی کر دی ہے اللہ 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 میں قربان جاؤں حضرت امیر معاویہ رضی اللہ تعالی کون نے فیصلہ بادیا کون نے امیر معاویہ عظیم انسان نے جڑے آپ بھی صحابی انہاں دا باپ بھی صحابی انہاں دی اماں بھی صحابیہ انہاں دی جناب بہنہ بھی صحابیہ کلی صحابیہ نہیں میرے پیغمبر دی بیوی بھی ہے سیدہ ام حبیبہ رضی اللہ تعالی عنہا اور حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ عظیم انسان نے وہ عظیم انسان نے کہ جنہاں نو اللہ دے نبی نے 8 دعاواں دتیاں کنیاں دعاواں 8 دعاواں نبی پاک نے دیتی اور کملی والے تے ایک دعا دے دین تے بندہ تر جاندا ہے نبی پاک 8 دعاواں دتیاں حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ التاریخ الکبیر امام بخاری رحمت اللہ علیہ دی کتاب اندر فرما دینے روایت لے کے آئے نبی پاک دعاواں دے رہے نے میرے آقا فرما دینے اللہم جعلہ ہادیا و مہدیا اللہم جعلہ ہادیا و مہدیا اللہ سونیا میرے معاویہ نو ہدایت والا بنا دے اللہ میرے معاویہ نو ہدایت ایدی بجا تو لوکاں نو ہدایت دے دے پھر میرے پیغمبر نے فرمایا اللہ میرے معاویہ نو ہدایت تے پکا رہن والا بنا دے اللہ سونیا لوگ دے بل بے کے ہدایت پکڑنے 4 دعاواں کٹھیاں میرے پیغمبر نے دتیاں اللہ ہن دوسری روایت سن لو اے جامع ترمذی دے اندر روایت ہے مجمع الزوائد اندر بھی آن دیئے 2 دعاواں پھر میرے پیغمبر نے دیتیاں 4 تے 2 ہو گئیاں یہ 2 کیڑیاں نے میرے آقا فرما دینے اللہم علمہ الحسابا وقہ العذابا اللہم علمہ الحسابا وقہ العذابا اللہ میرے معاویہ نو علم حساب سکھا دے حساب و کتاب دا علم سکھا دے وقہ العذابا اللہ میرے معاویہ نو عذاب تو بچا لے اللہ میرے معاویہ میں تواڈی عظمت تو صدقے جاواں فرمایا اللہ میرے معاویہ نو عذاب تو بچا لے عذاب تو بچا لے میرے نبی نے آپ آکھیا 4 پہلے تے 2 کنیاں ہو گئیاں 6 ہو گئیاں اگلیاں 2 دعاواں جناب اور سن لو نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے آقا علیہ الصلوۃ والسلام سواری تے بیٹھے ہوئے نے نا تے حضرت میرے معاویہ میرے نبی دے پیچھے بیٹھے ہوئے نا رادف النبی صلی اللہ علیہ وسلم المعاویہ حضرت میرے معاویہ پیچھے بیٹھے نے تے نبی پاک فرماتے نے معاویہ تیرے بدن دا کیڑا حصہ میرے بدن نال ٹچ پیا کردا ہے حضرت میرے معاویہ عرض کردے نے محبوب میرا پیٹ تواڈی کمر مبارک نہ لگدا محبت ہے نا میرا پیٹ تواڈی کمر مبارک نہ لگدا پیا ہے تے نبی پاک نے کی آکھیا میرے آقا فرماتے نے اللہ امیر معاویہ دے پیٹ نو علم نال بھر دے حکمت نال بھر دے علم نال بھر دے حکمت نال بھر دے 6 سن تے 2 ہو گئیاں 6 تے 2 کنے ہو گئے 8 ہو گئے 8 دعاواں کملی والے نے جناب امیر معاویہ نو اپنی زبان تے ارشاد فرما دتیاں لوگو اے امیر معاویہ آئے جنوں اللہ دے نبی دی زبان چ دعاواں ملیاں نے اللہ اکبر اللہ میں قربان جاواں پر صحیح البخاری وچ آندا ہے سید
سیدنا حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے سامنے حضرت امیر معاویہ دا ذکر کیتا گیا رضی اللہ تعالیٰ عنہ کہ وہ ایک وتر پڑھ دے نے تے آپ نے فرمایا دا ہو انہاں دی گل چھوڑ دیو انہاں دے بارے کوئی لفظ نہ بولو کیوں انہو صاحب رسول اللہ انہاں اللہ دے نبی دی صحبت اختیار کی دیئے وہ اللہ دے پیغمبر دے صحابی نے ابن عباس فرما رہے نے یہ اللہ دے نبی دے صحابی نے اور فرمایا انہو فقیہن وہ فقیہ آدمی نے دین سمجھن والے آدمی نے اللہ اکبر اللہ میں قربان جاواں حضرات تیزی وقار کنیاں دعاواں میرے پیغمبر نے جناب امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دتیاں پھر میں کیوں نہ محبت دا ترانہ بول جاواں میں کیوں نہ جناب امیر معاویہ دے بارے پیار دی گل کر جاواں اللہ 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 میں نوکر پاک معاویہ دا میں نوکر پاک معاویہ دا میری جند تے جان معاویہ ہے میں نوکر پاک معاویہ دا میری جند تے جان معاویہ ہے میں نوکر پاک معاویہ دا میری جند تے جان معاویہ ہے میری جلد تے جان معاویہ ہے میرے دل دی دھڑکن معاویہ ہے میرے دل دی دھڑکن معاویہ ہے میرا دین ایمان معاویہ ہے میرا دین ایمان معاویہ ہے ہم شیر جدی زوج حضرت ام حبیبہ رضی اللہ تعالیٰ عنہ ہم شیر جدی زوجائے نبی ہم شیر جدی زوجائے نبی ات امت نبی دا مامو ہے ہم شیر جدی زوجائے نبی ات امت نبی دا مامو ہے ہم شیر جدید زوجائے نبی ات امت نبی دا مامو ہے ات امت نبی دا مامو ہے میرے پاک نبی دا صحابی ہے میرے پاک نبی دا صحابی ہے نڑے کاری قرآن معاویہ ہے نڑے کاتب قرآن معاویہ ہے میں نوکر پاک معاویہ دا میری جند تے جان معاویہ ہے اللہ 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 میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے پاک صحابی حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آپ کو پوچھیا گیا جناب علی پاک دے بارے توڑا کی خیال ہے حافظ ابن حجر الاسقلانی رحمت اللہ علیہ نے اس کی سند کو جید قرار دیا سیدنا حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ فرما دینے لوگوں میں بڑی چنگی سن لو لوگوں میں بڑی چنگی طرح جاننا علی میرے تو افضل نے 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 روڑے مک جاندے نے جے گل مکانا ہووے جھگڑے مک جاندے نے جے بندے نے مکانے ہون قوماں جڑ جاندیاں نے جے جوڑنیاں ہون اختلاف مک جاندے نے جے مکانے ہون تیر جی اتحاد کرنا ہوے تے پھر بندہ کاری لیندا ہے نا کیوں نہیں قوم جڑ دی جے قوم نو جوڑن والا کوئی ہووے حضرت علی المرتضی مجھ سے افضل ہے میں امیر معاویہ خوب جانتا ہوں علی المرتضی مجھ سے افضل بھی ہیں اور علی مجھ سے خلافت کے حقدار بھی زیادہ ہیں علی مجھ سے خلافت کے حقدار بھی زیادہ ہیں صرف مسئلہ کیے مسئلہ دم عثمان دائے مسئلہ جناب عثمان دے قصاص دائے علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ دے گوڑو حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ تقاضا کر دے سان کہ جناب حضرت عثمان دا قصاص لیا جائے بس ویر گل نہیں ہے اور وچ گل تے کوئی نہیں
اور مسئلہ تے کوئی نہیں. اللہ اکبر, اللہ میں قربان جاواں. ہن میں تیرے کولوں پوچھنا چاہنا, میں تیرے کولوں سوال کرنا چاہنا, اور میں اس چیز دا قائل ہاں جدوں خود امیر معاویہ رضی اللہ عنہ کہہ رہے ہیں علی میرے تو افضل نے, لہذا میں کہاں گا مقام امیر معاویہ دا بھی ہے لیکن علی پاک افضل نے, علی پاک کا لانے نہ دے مقابلے دے اندر. لیکن دا مطلب یہ بھی نہیں کہ میں امیر معاویہ تے صد و شتم کراں, امیر معاویہ دے محمد دا انکار کراں. نہ جی نہ جی, یہ کوئی طریقہ نہیں. ساریاں گلاں رہن دیو, سارے رولے رہن دیو, آؤ ٹک لائیے, گل مکائیے. دو بندیاں دے درمیان لڑائی ہو جائے, صلح ہوے تے کی کہنے آ, پچھلیاں تے مٹی پا دیو بھائی. پچھلیاں گئیاں موک, پچھلیاں تے پہ گئی مٹی. ہن پچھلی کوئی گل نہ کرے, انجی کہنے نا. ہن صلح ہون لگی, اور یہ وہ صلح ہے جس صلح کی پشین گوئی اللہ کے پیغمبر خود کر گئے. میں کی آکھیا سی حدیث دا اگلا جملہ میں تنوں اینڈ تے جا کے سناواں. ہن سنانا. نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا لعل اللہ ان یصلح به بین فئتین من المسلمین. اللہ تعالی میرے اس بیٹے دی وجہ تو دو مسلماناں دیاں جماعتاں دے درمیان صلح کروا دے گا. حضرات ذی وقار, اللہ اکبر, اللہ صحیح البخاری وچ لکھیا ہے جناب علی المرتضی رضی اللہ تعالی دنیا تو تشریف لے گئے, اور بلکہ جنگ صفین ختم کیویں ہوئی ہے نا. حضرت عمر بن العاص رضی اللہ تعالی مصحف لے کر کے جناب علی پاک کو حاضر ہوئے, قرآن پاک لے کے حاضر ہوئے. علی جی جنگ ختم کر دینے ہاں, یہ معاملہ ختم کر دینے ہاں, ساڈا فیصلہ رب دی کتاب دا ہے. میرے علی پاک بھی اس گل تے راضی ہو گئے, امیر معاویہ بھی اس گل تے راضی ہو گئے, حضرت عمر بن العاص بھی اس گل تے راضی ہو گئے. ختم ہوگی لڑائی, ختم ہو گئی. حضرت علی المرتضی رضی اللہ تعالی دنیا تو تشریف لے گئے. آپ دے جان تو بعد حضرت حسن رضی اللہ تعالی مسند خلافت تے آ گئے. صحیح البخاری وچ لکھیا, بخاری پڑھیا کر بخاری, صحیح البخاری وچ لکھیا ہے نوجوانوں کلیاں دکاناں نہ چلایا کرو, تا مسئلہ بنتا ہے تسی کنفیوز تا ہوندے جے کہ تسی کاروبار تے توجہ دیندے جے, دین تے توجہ نہیں دیندے. صحابہ دے بارے پڑھیا کرو, چلو کم از کم بخاری اپنے گھر رکھے پڑھیا کرو. اگر تسی کلی بخاری پڑھن لگ جاؤ نا, بڑے بڑے مسائل دا تانوں آپے پتہ لگ جائے. صحیح البخاری وچ لکھیا ہے سیدنا حضرت امیر معاویہ نے پیغام پھیلایا جناب حسن رضی اللہ تعالیٰ عنہ وال, حسن جی صلح کر لینے ہاں. فرمایا ٹھیک ہے میں صلح لئی تیار ہوں. اور راوی بیان کردا ہے حضرت معاویہ رضی اللہ تعالیٰ نے فرمایا حسن جی جو تہاڈا دل کردا ہے کہہ لو, میں ہر شے منن نوں تیار ہاں, میں ہر گل منن نوں تیار ہاں. یار کڈے دل صاف سن نہ لوگاں دے, اسی کیوں پہ لڑنے تے کیوں پہ لڑانے ہاں, اسی کیوں نہیں وہ گلاں کردے جنہاں نال ملک اندر اتحاد ہو جائے. حضرت علی المرتضی حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ دے سامنے حضرت حسن رضی اللہ تعالیٰ اپنی شرائط بیان کر دے گئے. آپ فرما دے گئے میں ذمہ دار ہوں, حتیٰ کہ تمام شرائط دے مطابق صلح ہو گئی. وہ صلح جدی پشین گئی اللہ دے پیغمبر نے فرمائی سی, وہ صلح جندی پئی نا. یارو جدو صلح ہو جائے پھر رولے مک جاندے نے, جدو صلح ہو جائے پچھلیاں گلاں مک جاندیاں نے, جدو صلح ہو جائے پھر پچھلیاں گلاں نہیں کھولی دیاں. جدو صلح ہو گئی ایمان بھی آ گیا, اسلام بھی آ گیا, صلح بھی ہو گئی. صلح دی پشین کوئی اللہ دے نبی تو بھی آ گئی. پھر یارو رولا مکنا چاہیے, پھر قوم نو توڑن والیاں نہیں قوم نو جوڑن والیاں گلاں کرنیاں چاہیے نے. خالق کائنات دا قرآن ہے, فرمایا محمد رسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل. وآخر دعوانا